السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ۔ واجب الاحترام سامعین حضرات، اللہ احکم الحاکمین، الحاکمین، دی حمد و ثنا تو بعد،
بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء حبیب خدا محبوب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے عزیز ساتھیوں، بزرگوں اور دوستوں، معززات مکرمات، میری دینی اسلامی روحانی ماؤں اور بہنوں، اج 23ویں تاک رات ہے۔ یہ بھی ہو سکتا ہے کہ اج لیلۃ القدر دی رات ہوئے، شب قدر ہوئے۔ اللہ دے کولو دعا ہے، اللہ ساڈے روزے رکھنا، رات دا قیام کرنا، دن دا سیام رکھنا، قرآن پڑھن والے سنن والے، قرآن سنن والیاں پڑھن والیاں، اللہ سارے دیاں محنتاں کاوشاں کوششاں اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ اچھی آمین آکھو۔ میری ماواں بہناں کے اپیل ہے کہ کوئی بھی میری ماں بہن بولے نہ، آئیاں ہونا تے رب دا قرآن سنو تے جگاں دے پیر جناب محمد دا فرمان سنو۔ ایتھے اون دا مقصد یہ ہے کہ اللہ دا قرآن سنیا جائے، جگاں دے پیر آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان سنیا جائے۔ یزدانی صاحب بیٹھ جاؤ پھر ٹر جائے جائے، بیٹھ جاؤ۔ قسمتاں والے ہو، حالے بھی اتوں آواز آ رہی ہے، اتوں آواز نہیں ہونی چاہیے، خاموش ہو جاؤ، خاموش ہو کے اللہ دا قرآن سنو، خدا دا واسطہ جے شیر پڑھو تو شیر پڑھو، اینا شیرہ دا بھی اینا تے اثر کو نہیں ہونا۔ اچھا توجہ میرے وال رکھو۔ اس مسجد دی انتظامیہ، خطیب و امام میری مراد محترم جناب رو ایوب صاحب، اللہ پاک انہاں دیاں محنتاں کاوشاں کوشاں قبول فرمائے۔ میں اندہ تے 27ویں رات نو لیکن اس دفعہ 27ویں رات جڑی ہے دور میری ذرا چلی گئی ہے، بہت زیادہ دور ہے، تے میں سمجھنا کہ رو ایوب صاحب دی محبت ہے، انہاں دا آرڈر سی، تے انہاں دا آرڈر ساڈے واسطے لوہے دا گارڈر ہوندا ہے اللہ دے فضل نال۔ یہ ساڈے علاقے دی معروف شخصیت نے، اللہ پاک انہاں کولو دین دا بھی کام لے رہے ہیں تے دنیا دا بھی لے رہے ہیں، تے دوویں چیزاں ہونیاں چاہیے۔ اللہ دے کولو دعائے اللہ پاک سب دیاں محنتاں کاوشاں کوشاں قبول فرمائے۔ ہن میں اپنا موضوع شروع کرن لگا، ذرا توجہ نال میری گل سنیا جی۔ دنیا دے اندر کوئی بھی بندہ ایسا نہیں کہ جنوں کوئی چیز دی لوڑ نہ ہوئے، ہر بندے نو کسے نہ کسے چیز دی ضرورت ہے۔ کوئی چھوٹا تد بھی، کوئی وڈا تد بھی، کوئی امیر تے تد بھی، کوئی غریب تے تد بھی، تے جدوں بھی پریشان ہوندا ہے، پریشانی دے عالم دے اندر، دکھ دے اندر، تکلیف دے اندر، مصیبت دے اندر، بیماری دے اندر کنوں پکاردا ہے؟ اللہ نو۔
دعا کرتا ہے مسجد چاہتا تے آندا ہے مولوی صاحب دعا کریا جے میں بڑا پریشان ہاں دعا کریا جے میرا بچہ بیمار ہے دعا کریا جے میرے ابو بیمار نے دعا کریا جے میری امی بیمار نے آقا فرماندے نے سب تو وڈا مومن دا ہتھیار ہے تے دعا ہے کی ہے جیڑی اسی اللہ کو کرنی چھڑ دیتی اللہ کو نہ منگیے رب ناراض ہو جاندہ ہے بندے کو منگیے تے بندہ ناراض ہو جاندہ ہے اللہ کیسی ہستی نے اللہ فرماندے نے اے میرے بندے منگ میرے کو تے گڑ گڑا اپنی اکھاں دے وچوں آنسو بہا اور تو اپنی اکھاں چو آنسو بہائے گا تیری اکھ دے وچوں قطرہ نکلے گا اللہ فرماندے نے جہنم دی او اگ جنوں دریاواں تے سمندراں دا پانی بھی مل کے نہیں بجھا سکدے تیری اکھ دے وچوں ایک آنسو نکلے گا میں اس جہنم دی اگ نو تیرے اتے حرام کر دیاں گا او آتے صحیح اپنی اکھ دے وچوں آنسو بہا کوئی دعا منگدا ہے مسجد دیا صفاتے بہ کے منگدا ہے کوئی دعا منگدا ہے مکے دے اندر مسجد نبوی دے وچ بہ کے منگدا ہے کوئی دعا منگدا ہے بدر دے میدان دے اندر منگدا ہے کوئی دعا منگدا ہے احد دے میدان دے اندر منگدا ہے کوئی دعا منگدا ہے خیبر دے میدان دے اندر منگدا ہے کوئی دعا منگدا ہے بیت اللہ دے سین وچ بہ کے منگدا ہے دعا منگدا ہے تے اللہ کولوں منگدا ہے اللہ قرآن دے اندر اعلان فرما رہے ہیں اللہ دا قرآن سن لے اور کسے نتیجے تے پہنچ کے جائیں آؤ رب دا قرآن سن لو اللہ دے قرآن دے او پروانے ہو اللہ فرماندے نے اے میرے پیارے پیغمبر جناب محمد اچھی بولو تھوڑے تھوڑے قریب ہو جو تھوڑے تھوڑے نیڑے ہو جو ذرا ہماتن سراپا گوش ہو کے بیٹھو اللہ فرماندے نے اے میرے لاڈلے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے اپنی زبان نبوت دے وچوں اعلان فرما دیجئے اللہ کی اعلان اللہ فرماندے نے وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ اجیب دعوت الداع اذا دعان فلیستجیبوا لی ولیؤمنوا بی لعلہم یرشدون اللہ فرماندے نے اے میرے بندے میرے قریب آتے سہی خدا دی قسم اسحاق کوڑ دے عباسیہ اللہ دی قسم اٹھا کے آنا اے جیڑیاں کڑیاں جا رہیاں نے بڑیاں قیمتی کڑیاں جا رہیاں آج جیڑے دن جا رہے نے بڑے قیمتی دن جا رہے نے اپنی اکھاں دے وچوں آنسو بہا اب سون سارا سال سون سون کے لنگا لے آئی آ جیڑیاں راتاں نے نہ بڑیاں قیمتی راتاں نے ایام معدودات اور تھوڑے جے دن نے پتہ نہیں پھر تینوں تے مینوں زندگی دے اندر نصیب بھی ہونے نے کہ نہیں ہونے اللہ دی قسم اٹھا کے آنا اویز نہ ذرا رمضان
رمضان تو 3-4 دن پہلے دی گل اے تے مقدراں دی گل قسمت دی بات اللہ جنوں چاہے رمضان عطا فرما دیندا اللہ جنوں چاہے رمضان نہ عطا فرمائے اے تے او دیاں مرضیاں نے نا ساڈے لدے والے وڑائج دے اندر رمضان تو 4-5 دن پہلے دی بات ہوئے گی ایک بڑی نوجوان کڑیل جوان بندہ اے پینٹنگ دی دوار دی دکان اویغنا پینٹری دا سامان نے رکھے ہے اویغ رنگ روگن دی دکان تے نمازی 5 ٹائم دا پکا ہے میرے پیچھے نماز پڑھیا کردا مرکزی مسجد دے اندر تے جدوں بھی نماز دا ٹائم ہونا انج ان شٹر تھلے سٹنا اپنے بازو ٹنگنے شروع کرتے نے تے اللہ دے گھر وال چلنا شروع کر دینا تے جدوں عشاء دی نماز پڑھی رات عشاء دی نماز جماعت نال پڑھ کے گیا کر گیا داڑھی بھی چہرے تے رکھی ہے تے بڑا ہی چنگا بندہ خدا دی قسم دل دا ٹیک ہویا تے اللہ نو پیارا ہو گیا تے ویکھو نا ذرا اینو تے رمضان بھی ویکھنا نصیب نہیں ہویا میں ایک کدی کدی سوچنا چھوٹے چھوٹے او دے بچے نے آندے تے ہونے نے ابو پچھلے رمضان دے اندر ساڈے نال افطاری بھی ایتھے بیٹھ کے کردا سی ابو ساڈے واسطے سحریاں دا بھی انتظام کردا سی ابو ساڈے نال اویغنا افطاریاں بیٹھ کے کردا سی ایس چار پائی تے ساڈا ابو لیٹیا کردا سی ایس کمرے دی زینت ساڈا ابو ہویا کردا سی اج اوہی باپ قبر دے اندر چلا گیا او لوگو خدا دی قسم موت دا کوئی پتہ نہیں موتوں تو پہلے پہلے رب کولو دعا مانگ لیا اللہ دے کولو گڑ گڑا کے اپنے گناہاں دیاں معافیاں مانگ لیا اللہ فرماندے نے وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ اور آؤ ذرا توجہ فرما لینا کئی بندے آندے نے مولوی صاحب دعا کرے آجے ساڑیاں دعاواں نہیں قبول ہوندیاں مولوی صاحب اینی دیر ہو گئی ہے دعا قبول نہیں ہوندی میرے تے تہاڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ السلام نے فرمایا میرے آقا فرماندے نے دعا دیا 3 قسماں نے اسحاق کوٹ دے عباسیہ ذرا اللہ دے نبی دی بات نو اپنے دل و دماغ دیاں تختیاں تے لہ کے لے جاؤ آقا فرماندے نے پہلے نمبر تے بندہ دعا کر دے ادھر دعا مانگ دے تے نگدو نگدی اللہ او دی دعا نو قبول فرما لیندے نے نمبر 2 بندہ دعا کرتا رہیندا تے جیڑیاں بندے تے مصیبتاں تے تنگیاں تکلیفاں اونیاں نے اللہ دعا دی برکت دے نال او دیاں مصیبتاں تنگیاں تکلیفاں دور فرما دیندے نے نمبر 3 آقا فرماندے نے بندہ دعا منگدا منگدا دعا کردا کردا دنیا تو ٹر جاندا کل قیامت دا دن ہوئے گا اللہ دا دربار لگا ہویا اللہ دے دربار دے اندر جدوئے پیش ہوئے گا ویکھے گا تے نیکیاں دے انبار لگے ہوئے نے آکھے گا اللہ میں تے دنیا تے انیاں نیکیاں کیتیاں ہی نہیں جنیاں نیکیاں دے انبار
لگے نے۔ اللہ فرمان گیا میرے بندے دنیا تے تو دعا منگدا رہا، میں دنیا تے تیری دعا قبول نہیں کیتی، میں تیری دعا آخرت واسطے ذخیرہ کر کے اج او دے بدلے چ میں تینوں انعامات عطا فرما دیتے نے۔ دعا اللہ کدی رد نہیں جے کر دے، اور اللہ دے نبی نے فرمایا الشہر دعا، اے جڑا رمضان دا مہینہ دعا دا مہینہ، اے مہینہ جیڑا ہے نا دعا دا مہینہ، اللہ دے کولو منگن دا مہینہ ہے۔ الدعاء مخ العبادہ، دعا ساری دی ساری اللہ دی عبادت ہے، او دعا عبادت دا مغز ہے۔ اللہ دے پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا، آنا ذرا توجہ فرماندہ جائیں، میرے تے تہاڈے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ دے نبی تشریف فرمانے، ایک اون والا آیا، آکے کہنے لگا اللہ دے نبی جی میں کلمہ پڑھ لیا مسلمان ہو گیا، پر سونیا ایک مینوں بڑی پیڑی عادت ہے، اللہ دے نبی جی او عادت میری نہیں جا رہی ہے، آقا جی مینوں زنا کرن دی بڑی عادت ہے، اللہ دے نبی جی مینوں زنا کرن دی اجازت دے دیو۔ صحابہ کول تشریف فرمانے، صحابہ نے بڑا غصے دا اظہار کیتا، کئی صحابہ نے وہ بیٹھے نے انہاں نے قمیض تو پکڑ کے تھلے کھینچن دی کوشش کیتی کہ تھلے انہوں بٹھا دیتا جائے۔ میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے، اللہ دے نبی فرماندے نے انہوں کچھ نہ آکو انہوں میرے کول اون دے ہو۔ اللہ دے نبی دے کول چلا جاندہ ہے، ان میرے آقا دے سمجھان دا طریقہ ویکھ لو، اے نہیں آکھیا جا دفع ہو جا میرے کول قاضیاں اجازت مانگنا پیا، نا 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 نا، میرے آقا فرماندے نے اے میرے صحابی میرے کول تے آنا، اے صحابی اللہ دے نبی دے کول آ جاندہ ہے، میرے آقا فرماندے نے اے تے دسنا اوے تو زنا دی اجازت پیا مانگنا، او جدے نال تو زنا کریں گا او بھی تے کسے دی ماں ہوئے گی، او بھی تے کسے دی بہن ہوئے گی، اگر تیری ماں بہن یا بیٹی نال کوئی زنا کرے او تو برداشت کرے گا کہ نہیں؟ آندہ نا نا نا، اللہ دے نبی جی میں او دی گردن تن تو جدا کر دے آنگا۔ میرے آقا فرماندے نے پھر جدے نال تو زنا کرے گا او بھی تے کسے دی بہن ہوئے گی، او بھی تے کسے دی ماں ہوئے گی، او بھی تے کسے دی بیٹی ہوئے گی۔ اینی سمجھ دے اندر گل آ جاندی ہے۔ پھر ایتھے ہی بس نہیں، اللہ دے نبی نے اے دے کندے تے شفقت دا ہاتھ رکھیا، تے شفقت دا ہاتھ رکھ کے میرے آقا نے اے دے واسطے دعا منگی ہے۔ اچھی کہہ دیو، میرے آقا دعا کرتے نے اللہم اغفر ذنبہ، تین دعاواں اللہ دے نبی نے اے دے واسطے کیتیاں نے۔ میرے آقا فرماندے نے اللہم اغفر ذنبہ طہر قلبہ واحسن فرجہ،
اللہ اے دے گناہاں نو معاف فرما دے اللہم اغفر ذنبہ اللہ اے دے گناہاں نو معاف فرما دے طہر قلبہ اللہ اے دے دل نو بھی پاک فرما دے اللہ دے نبی نے تیسری دعا کی تھی وَأَحْسِنْ فَرْجَهُ اللہ اے دیاں عزتاں دیاں اے دیاں حفاظتاں فرما اے دی عظمت دیاں حفاظتاں فرما میرے آقا نے دعا کیتی ہے تے دعا اللہ دے کولو کیتی ہے صحابہ کہندے نے فرماندے نے اللہ دے نبی دی دعا دا نتیجہ اے نکلے ہے کہ اے صحابی جدوں تک زندہ رہا زنا دے قریب جانا تے دور دی گل ہے انہیں ساری زندگی کدی اکھ چک کے غیر محرم عورت وال بھی نہیں تکیا میرے نبی دی دعا دا نتیجہ میرے آقا دی دعا دا نتیجہ دعا منگیا کر اللہ دے نبی بھی دعا کیتا کر دے میرے آقا دی ساری زندگی دعا دے اندر گزری ہے اللہ دے نبی دا کوئی بھی وقت ایسا نہیں جدے اندر میرے آقا نے دعا نہ کیتی ہوئے اللہ دے نبی سفر تے جان لگ دینے تے دعا پڑھ دینے میرے آقا سوندے نے تے دعا پڑھ دینے اللہ دے نبی اٹھ دینے تے دعا پڑھ دینے میرے آقا بیت الخلاء داخل ہوندے نے تے دعا پڑھ دینے آقا نکل دینے تے دعا پڑھ دینے اللہ دے نبی سوندے نے تے دعا پڑھ دینے شیشہ ویندے نے تے دعا پڑھ دینے دودھ پیندے نے تے دعا پڑھ دینے اج اسی دعاواں نو چھڑ دیتا وہ اے تے اللہ دے نبی نے جننے بھی نبی نے نا انہاں نو کوئی بھی مشکل وقت آیا تے دعا کیتی تے کدے کولو اچھی بولو کدے کولو جڑا رب نو مندا نا ہاتھ چوک کے دسو کہ کدے کولو دعا کیتی بابا جی آدم فرماندے نے ربنا ظلمنا انفسنا وَإِلَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ کہہ دیو سبحان اللہ تے جے یونس نبی مچھلی دے پیڑ دے اندر گئے نے وہ ایک رات دا اندھیرا ہے دوسرا پانی دا اندھیرا ہے تیسرا مچھی دے پیٹ دا اندھیرا ہے تے دعا کی کیتی ہے صدقے جاوا آندے نے لا الہ الا انتا لا الہ الا انتا سبحانک انی کنت من الظالمین دعا کیتی اللہ دے کولو دعا کیتی ہے تمہیں رب کولو منگیا کر اللہ دے کولو دعا کریا کر اللہ تے آندے نے پہ آ بندے آ میرے کولو مانگ لیا آجا مانگ لیا جو کچھ چاہنا ہے تیرا رب گاں کیوں شرمانا ہے اوے بوئے غیران دے کیوں جانا ہے پڑھ لا الہ پڑھ لو لا الہ الا اللہ او خالی ہاتھ آوے چولی پر دیواں تینوں آل اولاد میں زر دیواں او تیری ہر مشکل حل کر دیواں پڑھ لا الہ الا اللہ اللہ فرماندے نے مینوں ملن دا لگدا
کرایا نہیں، میں کوئی دور محل بنایا نہیں، او بوئے چوکی دار بٹھایا نہیں، پڑھ لا الہ الا اللہ۔ میں اے دس لگا خدا دی قسم او طاقت تیراں دے اندر بھی نہیں ہے، او طاقت تلواراں دے اندر بھی نہیں ہے، او طاقت اے جیڑیاں گولیاں نے او دے اندر بھی نہیں، جیڑی طاقت اللہ نے دعا دے اندر رکھ دیتی ہے۔ تسی آکھو گے ایدی دلیل کی ہے؟ اور جنگ بدر ہوئی ہے، اے جنگ بدر بھی رمضان دے اندر ہوئی ہے۔ میرے آقا علیہ السلام جنگ بدر دے اندر 313 نے ادھر 1000 دا لشکر ہے، اونا کولو تیر بھی نے تلواراں بھی نے۔ اللہ دے نبی نو مشکل وقت لگا، میرے آقا سجدے چ پہ گیا تے اللہ نو آندے نے، میرے آقا فرماندے نے اللہ 313 تھوڑے جے نے، اللہ مٹھی بھر مسلمان نے، عرشاں والیا اج جے 313 دنیا تو چلے گئے، اللہ ساری زندگی تیرا نام لین والا دنیا تے نہیں رہے گا۔ میرے آقا دعا منگدے نے اللہ دے کولو، دعا کیتی ہے گڑ گڑا کے دعا کیتی ہے، خدا دی قسم ہے جدو میرے آقا نے دعا منگی ہے اللہ نے 3000 فرشتیاں دا لشکر جنگ بدر دے اندر اتاریا، تے اللہ پاک نے میرے نبی نو فتح عطا فرما دیتی ہے۔ دعا دے اندر بڑیاں طاقتاں ہویا کرتیاں جے، دعا منگیا کر، دعا منگیا کر۔ آنا ذرا توجہ فرما لے، امام ابن سیرین رحمت اللہ علیہ اے اپنی زندگی دے اندر انہاں دی والدہ دنیا تو چلیاں جاندیاں نے، امام ابن سیرین رحمت اللہ علیہ زار زار روئی جا رہے نے۔ ساتھی آندے نے امام صاحب کیوں روئی جاندے ہو، اینا روئی جاندے ہو کیوں، ٹائی مار مار کے روئی جاندے ہو؟ آندے نے میرے گھر دے اندر میری ماں تے میرا باپ دعا کر دے سن، اج میری ماں دنیا تو ٹر گئی، ایک دعا دا دروازہ بند ہو گیا، جے تیرا باپ زندہ اپنے باپ کو لو دعا منگوایا کر۔ خدا دی قسم باپ دی دعا اللہ دے نبی فرماندے نے اللہ کدے رد نہیں جے کر دے، اس وجہ تو دعا منگوایا کر، اپنی ماں کو لو دعا منگوایا کر، آپ اللہ دے سامنے گڑ گڑایا کر۔ اللہ فرماندے نے وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ۔ اچھی کہہ دیو سبحان اللہ۔ آؤ ذرا توجہ فرما لو، امام مالک عبد المالک مجاہد کہو رحمت اللہ علیہ اپنی کتاب دے اندر نا ایک بڑا پیارا واقعہ لکھ دینا، واقعہ بڑا سنن والا جے۔ عبد المالک مجاہد رحمت اللہ علیہ اپنی کتاب دے اندر ایک واقعہ لکھ دینے دعا دی فضیلت دے متعلق، فرمان دے کین ریاض شہر دے اندر ایک بندہ رہن والا تے اینو ایک دن سوتا رات نو خواب ہوندا، خواب دے اندر اللہ فرمان دے نے فلاں فلاں بندے نو عمرہ کروا، فلاں فلاں بندے نو جا کے عمرہ کروا۔ پہلے دن بھی ستا خواب آیا، دوسرے دن ستا پھر ایک خواب آیا، تیسرے دن ستا پھر ایک خواب آیا، باقاعدہ اس بندے دا نام بھی لیا گیا کہ فلاں فلاں بندے نو جا کے عمرہ کروا۔ یہ بندہ اٹھ دے جا کے مسجد دے اندر عبد مولوی صاحب نو پوچھ دے، آندہ مولوی صاحب اے دسو آ خواب مینوں 3 دن آیا اے دی تعبیر کی ہے؟
मौलवी साहब कहन लगे कि अल्लाह पाक ने तेनू माल दिता है ते अल्लाह पाक तेनू नेकी दा हुक्म दे रहे ने कि जाके उस बंदे नू उमरा करवा, बड़ी वड्डी नेकी है। ये चल पिया सफर करते ओदे बूहे ते पहुंचे जाके दरवाजा खटखटाया, अंदरों ओही बंदा निकले ओनू आंदा यार मैं तेनू उमरा करवाना चाहना। वो आंदा मैं किवें उमरे ते जा सकना, तू कौन है? मैं नहीं जाना उमरे ते। आंदा ना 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 मैनू 3 दिन ख्वाब आया, ख्वाब दे अंदर तेरा नाम ले आ गया, मैं तेनू उमरा करवाना चाहना। आंदा तेनू भलेखा लगदा मैं नहीं होना, होर कोई होएगा। आंदा ना ना तू ये। आंदा फिर मैं जावांगा ते एक शरत ते जावांगा, जिवें मैनू घरों लैके जाना ही एवें वापस भी छड़ के जाना ही। ये लैके निकल पैंदा। आंदा मैनू तेरी शर्त मंजूर है। ये चलते जा रहे ने बैतुल्ला दे अंदर, अल्लाह मैनू ते तुहानू मक्के मदीने दियां ज़ियारतां नसीब फरमा दे। उची कह दियो है दिल दी तमन्ना रियाजुल जन्ना दे विच मौला सजदे तू सानू करा दे। उची कह दियो है दिल दी तमन्ना रियाजुल जन्ना दे विच मौला सजदे तू सानू करा दे। नबी दा मुसल्ला ओ सुगना मुहल्ला, नबी दा मुसल्ला ओ सुगना मुहल्ला, गुनाहगार अखियां नू रज के दिखा दे। मैं मक्का भी वेखा मदीने भी जावा, मैं मक्का भी वेखा मदीने भी जावा, मैं सजदे च पै के ते तेनू मनावा। मैं मक्का भी वेखा मदीने भी जावा, मैं सजदे च पै के ते तेनू मनावा। मेरी आस मौला करी माफ मौला, मेरी आस मौला करी माफ मौला, मेरे सारे ऐबां ते पर्दे तू पा दे। कह दियो सुभान अल्लाह। रमजान दा हो वे पाक मगीना ते अखियां दे सावें गोवे बस मदीना। मैं सैरी करा नाले अफतारी वेले तू जम जम खजूरा तू रज के खिला दे। ए बंदे दोवी चले गए ने, ए जेड़ा उमरा करवान वाला वो भी चला गया ते जेड़ा करन वाला वो भी चला गया। ये दोवी चले गए ते जाके उमरा करते ने, बैतुल्ला दा तवाफ करते ने। जाके बैतुल्ला दा तवाफ कीता, उमरा कीता, उमरे दे अरकान पूरे करते ने। सफा मरवा दी सही की जिदो फारग हुंदे ने, फारग हो के वापस होन लगदे ने। ए जिरा जिन्नू लैके गया आंदा यार जिंदगी तो पता नहीं फिर इते होना नसीब भी होए के ना होए। यार इंज कर मैनू बैतुल्ला दे सामने 2 रकत नमाज अदा कर लेंदे। आंदा ठीक है तू भी कर ले मैं भी कर लेना वा। ये 2 रकत नमाज नींद दे सामने बैतुल्ला, ये पहली रकत मुकम्मल कर दे। दूसरी रकत जिदो दूसरी रकत दे अंदर आखिरी सजदे दे अंदर जांदा ते इस बंदे दी रूह परवाज कर जांदी है।
एदी रूह परवाज हो गई। ए बंदा जेड़ा लैके गया अगा होया आंदा पहला उतो आंदा नहीं सा हुण ए तो जांदा कोई नहीं, पहला उतो आंदा नहीं सा हुण ए तो जांदा नहीं। आंदा यार एडा लम्मा सजदा कर दितई, उठ चलिए फिर मैं तेनू ले आवांगा। अगा हो के हथ लगांदा ते ए थल्ले गिर जांदा। इनू पता लग गया ए अल्लाह नू प्यारा हो गया। ए की करदा इनू ले जांदा, वादा जू कीता वापस ले आंदा, वापस ले गया। जाके ते एदी बेगम नू कहन लगा आंदा नी मेरी भैना ए ते दस ना तेरा शोहर केड़ा एडा नेक अमल करदा सी, अल्लाह ने उन्हू मौत बड़ी प्यारी अता कीती है। इंज दी मौत लोग मंगदे ने, सामने बैतुल्ला है सजदे दी हालत दे अंदर उन्हू मौत आई है। नी मेरी भैना दसना केड़ा एडा नेक अमल करदा सी। ए रोन लग पैंदी है, अखां दे विचों आंसूआं दियां झड़ियां लग जांदियां। आंदी है वे मेरे वीरा मैं होर ते कोई नहीं वेख्या, आ साडे महल्ले दे अंदर आ साडे हमसाए ने ओ एक बीबी ओदा शोहर दुनिया तो टुर गया बेवाए, ओदियां चार छोटियां छोटियां यतीम बच्चियां ने। ते जिदों भी मेरा शोहर कोई खान चीज लैके आंदा, फल लैके आंदा या कोई सब्जी वगैरह लैके आया करदा, पहला ओना दा दरवाजा खटखटांदा, खटखटा के ते दरवाजे दे अंदर छापर रख देंदा, फल रख देंदा, फ्रूट रखदा, सब्जी वगैरह रखदा, उन्हां दियां बरूआं दे अंदर रख के ते बाद दे विचों अपने घर लैके आंदा। आंदी है मैं कई दफा अपनी अखां नाल वेखिया, नाले रोई जांदी है नाले आंदी है वे वीरा मैं अपनी गुनाहगार अखां नाल कई दफा वेखिया। ओ जेड़ी बेवा खतून है अपनियां बच्चियां दियां अपनियां बच्चियां दे चेहरे ते मुस्कुराहट वेंदी है ते रोन लग पैंदी है, रोंदिया रोंदिया अल्लाह दे कोलों दुआ करदी है। आंदी है अल्लाह मेरिया यतीम बच्चियां दे सर ते ने हाथ रखे, अल्लाह मेरिया बेटियां दी कफालत करदा पिया। अल्लाह इस बंदे नू मौत चंगी अता कर दई। ओ बीबी ने दुआ कीती है, अल्लाह ने हू बगो ओदी दुआ नू कबूल फरमा के ते अज मेरे शोहर नू मौत अच्छी अता फरमा दी है। दुआ तकदीरां बदल देंदी है। दुआ करया कर, पता नहीं केड़े ले दी दुआ मंगी रब कबूल कर लैंदा। ते आ ते घड़ियां ही मंगण वाली है। अशहरु दुआ आका फरमांदे ने महीना ही दुआ वाला है, ए महीना ही दुआ वाला है। जे तू बाप है ना ते अपने बेटे आवाज से दुआ करया कर, अपनिया बेटियां वास्ते दुआ करया कर। खुदा दी कसम मैं कई बेटियां बड़िया दुखी वेखिया ने, रब्बे किबरिया दी कसम उठा के आना धियां दुखी होन ते मापे कदी सुखी नहीं जे हो सकदे। दुआ करो अल्लाह जिन्हां दियां धियां दुखी ने अल्लाह उन्हां नू सुख नसीब फरमा दे। उची आमीन आखो। ते मापियां नू चाहिदा औलाद वास्ते दुआ करन, औलाद नू चाहिदा अपने मापियां वास्ते दुआ मंगे। दुआ करता रहेगा
اللہ تیرا باپ جے زندہ او دے واسطے بھی دعا کر، جے تیری ماں زندہ او دے واسطے کر، جے فوت ہو گئے نے تے پھر بھی انہاں واسطے دعا کریا کر۔ ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب۔ اللہ رب ارحمہما کما ربیانی صغیرا۔ آنا ذرا توجہ فرماندہ جائیں، میرے تے تہاڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے نبی تشریف فرمانے، میرے آقا دے کول کون والا میرے نبی دا صحابی آیا تے اللہ دے نبی دا صحابی بڑا پریشان ہے، اکھاں دے وچوں آنسو پہ چمک دے نے۔ میرے آقا فرماندے نے او میرے صحابی ایڈا پریشان کیوں ہے؟ آندا اللہ دے نبی جی میں کی کراں، ایک پاسے میری جمن والی ماں ہے، ایک پاسے تسی ہو سونیا، میں جدوں بھی اپنی ماں میری غیر مسلم ہے، میں جدوں بھی تہاڈا تذکرہ اپنی ماں دے سامنے کرنا، اللہ دے نبی جی میری ماں مندہ بولن لگ پیندی ہے، اج تے انہیں بولن دی اخیر کر دیتی ہے، سونیا میں پجدا تواڈے کول آ گئے ہاں۔ میرے آقا فرماندے نے او یار ابو ہریرہ پریشان کیوں ہونا ہے؟ اللہ دے نبی دکھیاں دے دکھ دور کرن والے، میرے آقا علیہ الصلوۃ والسلام روندیاں نو چپ کران والے، میرے آقا فرماندے نے ابو ہریرہ دس کی چاہنا ہے؟ ابو ہریرہ فرماندے نے اللہ دے نبی جی میری ماں واسطے ہدایت دی دعا ہی کر دیو۔ کدے واسطے؟ او کسے واسطے دعا کر دے نے؟ حافظ امین محمدی صاحب نا لے کے کسے دا دعا مانگ دے نا، او پھلیا نہیں سماندہ، کسے واسطے دعا کر دے سن؟ شیخ عبد المنان نور پوری رحمت اللہ علیہ او پھلیا نہیں سی سماندہ، کسے واسطے دعا کر دے سن؟ مولانا اعظم صاحب رحمت اللہ علیہ او کسے واسطے دعا مانگ دے سن؟ یزدانی شہید رحمت اللہ علیہ کسے واسطے دعا مانگ دے سن؟ علامہ احسان لائی ظہیر رحمت اللہ علیہ کسے واسطے دعا مانگ دے سن؟ مولانا محمد حسین شیخو پوری رحمت اللہ علیہ کسے واسطے دعا مانگ دے سن؟ امام احمد بن حنبل رحمت اللہ علیہ کسے واسطے دعا امام ترمذی کرتا ہے، کسے واسطے دعا امام بخاری کرتا ہے، کسے واسطے دعا عبد الرحمن السدیس کرتا ہے۔ او دی شان تے عظمت دے کیا کہنے، او جدے واسطے دعا مانگ دے تے آمینہ دا لال جناب محمد پہ مانگ دائے۔ کہو صلی اللہ ہو، کہہ دیو صلی اللہ ہو۔ جو نام نبی دا سن کر نہیں درود پہنچاندے، ملک نورانی حق انہاں دے اے دعا فرماندے۔ نام سن کے درود نہ پڑھن والے اللہ نہ بخشے جنت تینو۔ یزدانی شہید اللہ رحمت اللہ علیہ اللہ جتے ستے نے انہ دی قبر تے کروڑا رحمتاں دی برخہ نازل فرما۔ اور اچھی آمین کہہ دیو۔ شیر پڑھنے نہ تے کھل کھلا کے پڑھنے۔ او جو نام نبی دا سن کر نہیں درود پہنچاندے، ملک نورانی حق انہاں دے
اے دعا فرمان دے میرے آقا دا نام سن کے درود نہ پڑھن والے اللہ نہ بخشے جنت تینو تے نہ تو رحمت پاوے جنت ہویا حرام بخیلا تو کیوں کر جنت جاوے اللہ درود پڑھن دی توفیق عطا فرمائے میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے نبی دے کول ابو ہریرہ فرماندے نے آندے نے سونیا دعائی کر دیو دعائی کر دیو اللہ دے نبی فرماندے نے ابو ہریرہ یار لے میں تیری ماں واسطے ہدایت دی دعا کرن لگا ہوں میرے آقا نے دعا کی تھی آقا فرماندے نے اللہم اہد ام ابی ہریرہ اللہ میرے ابو ہریرہ دی مانو اللہ ہدایت دے دے ہدایت نصیب فرما دے ادھروں دعا منگی ہے او جڑے ابو ہریرہ نے فرماندے نے اج میں ویکھنا ایویں دوڑا دیتی آندے نے میں اپنے آپ نو مخاطب کر کے گیا ابو ہریرہ اج ویکھنا ایویں تو پہلا گھر جانا یا تیرے نبی دی دعا پہلا عرشاں تے جاندی ہے آئے کیسا نظارہ ہوئے گا اللہ مدینے دیاں زیارتاں نصیب فرمائے مدینے دی کوئی رات ہندی محفل نات ہندی اکھیاں دے سامنے مدنی دی ذات ہندی اچھی کہہ دیو مدینے دی کوئی رات ہندی محفل نات ہندی اکھیاں دے سامنے مدنی دی ذات ہندی صدیق نقیب گندے آقا خطیب گندے محفلی چ بیٹھے ساڈے جے غریب ہندے بلال نو ویکھنے دی ساڈی بھی اوقات ہوندی اکھیاں دے سامنے مدنی دی ذات ہوندی اور جملہ بڑا پیارا پیش کر رہے ہیں آقا خود امام ہوندے پیچھے اے غلام ہوندے کیسا نظارہ ہوندا آقا خود امام ہوندے پیچھے اے غلام ہوندے مسجد نبوی وچ کھڑی اے جماعت ہوندی مدینے دی کوئی رات ہندی محفل نات ہندی اکھیاں دے سامنے مدنی دی ذات ہندی اور صبح دی نماز ہندی سونے دی آواز ہندی کیسے وہ صحابہ سن رو یوب صاحب خدا دی قسم مقدراں والے ہون گے قسمت والے ہون گے جڑے میرے نبی دے پیچھے کھلو کے نمازاں پڑھتے ہوں صبح دی نماز ہوندی سونے دی آواز ہوندی بلال دی اذان سندا سونے دا بیان سندا
بدر چ جان لئی جدوں میں اعلان سندا تے ہاتھ میرے چھڑی ہوندی تپ مینوں چڑی ہوندی اتبا تے شیبہ دی میرے ہتھوں مات ہوندی مدینے دی کوئی رات ہوندی محفل نعت ہوندی اکھیاں دے سامنے مدنی دی ذات ہوندی میرے آقا علیہ السلام نے دعا کی تھی انہیں دوڑ لگا دیتی ہے آندہ اج ویکھنا نبی دی دعا عرشاں دے پہلا پہنچ دی ہے کہ میں پہلا کر پہنچنا جا کے ویندا اندروں دروازے دی کنڈی لگی ہے تے اے دروازہ کھٹکھٹاندا اندروں پانی گرن دی آواز ہوندی ہے تے ماں جیڑی ہے غسل پئی کردی ہے آندی ہے کون ہے آندا انا ابو ہریرہ ماں آندی ہے وے میرے بیٹے ٹھہر جا وے میرے پتر وے میرے لال ٹھہر جا ابو ہریرہ سوچی پہ گیا آندے نے ابو ہریرہ ماں دے بولن دے انداز ہی بدل گئے نے ماں دے بولن دے تیوری تبدیل ہو گئے نے انی سوچ دینے پہ ماں دروازہ کھول دیے تے پڑھ دیے اشہد اللہ الہ الا اللہ آندے نے ابو ہریرہ تو لیٹ آیا تیرے نبی دی دعا پہلے ہی عرشاں تے پہنچ گئی تو لیٹ آیا نبی بھی دعا منگ دے گا دعا کر دے گا اللہ دے نبی ساری رات امت واسطے دعا منگ دے گا میرے آقا دے متعلق رب دا قرآن اعلان فرما رہا اللہ فرماندے نے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما انتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم اللہ دے کولو دعائے اللہ پاک مینوں تے تانوں کثرت نال اپنے کولو منگن دی توفیق عطا فرما اسی منگتے کدے ہاں اچھی بولو خدا دی قسم رب کولو منگیے تے رب دیندا بھی ہے تے دے کے جتلاندا بھی نہیں بندے کولو منگیے بندہ دیندا بھی نہیں جے دے تے پھر جتلاندا بھی ہے ذلیل و رسوا کردا ہے اس وجہ تو ساتھیوں صاحبوں بزرگوں اور دوستوں میری معززات مکرمات میری دینی اسلامی روحانی ماؤں اور بہنوں منگنا تے رب کولو منگنا تے کھیڑے پہ کے منگنا کھیڑے پہ کے منگنا ماں دے کھیڑے پتر پہ جائے نا ماں نہ مننے ایک کاری پتر کھیڑے پوے ماں نہ مننے دوسری ہری کھیڑے پہ جائے نا ماں آندھی ہے چل وے پترا جیویں تو آنا ہوویں ہی صحیح خدا دی قسمیں ہوتے رب جیڑا ماں تو بھی تینوں زیادہ پیار کردا تے تیرے جمن والے پیو تو بھی زیادہ تیرے نال محبت کردا انہوں تیرے نال پیار ہی پیار ہے محبت ہی محبت ہے تے جدو تو دے کھیڑے پہ جائیں گا نا تے انہیں ویکھنا انہیں آکھنا چل میرے بندے جیویں تو آنا میں اویں ہی کر دینا اس وجہ تو ساتھیو آؤ اے منگن دے دن جے اپنے گناہاں دی معافی منگیے اللہ کو رزق منگیے اللہ کو دنیا تے بھی کامیابی منگیے قبر دے اندر بھی حشر دے اندر بھی اللہ پاک سب نو کامیابیاں عطا فرمائے قرآن پڑھو کثرت دے نال قرآن اچھی بولو قرآن
4 بندے بیٹھے نا, میری گل ذرا غور نال سنیا جے. 4 بندے بیٹھے نے مسجد وچ, ایک او نکر چ بیٹھا ہے, ایک ایدے چ بیٹھا ہے, ایک اودے چ بیٹھا ہے, ایک اودے چ بیٹھا ہے. ہن گل میری سنیا جے, آقا دا فرمان ہے جڑا میں تھانوں سنان لگا. ایک بندہ دعا منگدا پیا, آندا اللہ مینوں رزق عطا کر دے, یا اللہ میرے کاروبار چ برکت پا دے. دوسرا دعا منگدا, آندا اللہ میں بیمار ہاں, یا اللہ تندرستیاں تیرے کول نے اور کسے کول نہیں, تندرستیاں دے دے. تیسرا دعا منگدا, آندا اللہ میرا پتر بیمار ہے, میری دھی بیمار ہے, اللہ میرا پتر ماڑا ہے, اللہ بے روزگار ہے, انہوں نیک روزگار عطا فرما دے. یہ تین ہی دعا کرتے نے پہ, تے چوتھا کی کردا پیا؟ او بیٹھا تے رب دا قرآن پیا پڑھدا ہے. آئے ہائے, آقا فرماندے نے جیڑا اللہ دا قرآن پڑھدا پیا, اللہ پاک بن منگی انہوں سارا کچھ عطا فرما دیندے نے. بن منگے ہی عطا کر دیندے. اینیاں برکتاں جے قرآن دیاں. اسی قرآن نو چھڑ دیتا ہے. جیڑا بندہ قرآن نو چھڑ دے گا وہ کامیاب نہیں ہو سکدا. وہ دنیا تے بھی ذلیل و رسوائے, قبر اچ بھی حشر اچ بھی ذلیل و رسوائے. ماشاءاللہ اے سال میرے پیارے محترم جناب رو ایوب صاحب انہاں نے اس مسجد دے اندر, اور محترم جناب بھائی حفیظ اللہ صاحب انہاں دی وائف نے الحمدللہ اوپر کلاس لگائی دورہ تفسیر القرآن دی پہلی دفعہ, اور جنہ میری ماما بہناں نے یہ دے اندر حصہ لیا. خدا دی قسم خوش قسمت ہو, خوش نصیب ہو کہ جنہ نے قرآن سیکھیا, قرآن دا علم سیکھیا, دین سیکھیا, اللہ دے نبی دا فرمان سیکھیا. تسی مبارکباد دیا مستحق ہو. اللہ پاک اسی طرح ساری زندگی تانوں قرآن سیکھن دی تے سکھان دی اللہ توفیق عطا فرمائے. آقا نے فرمایا خیرکم من تعلم القرآن وعلما, تواڈے چو بہترین وہ نے جڑے قرآن پاک پڑھ دے نے تے پڑھاندے نے, سن دے نے تے سناندے نے. اس وجہ تو اینو پڑھو. ساڈے کول بھی ماشاءاللہ ادکڑ عمر دیاں بیبیاں نے جڑیاں قرآن سکھ دیاں پئیاں, پڑھ دیاں پئیاں, تے اے دے وچ عمر دی قید نہیں ہوندی. صحابی سن نا, بڈھے ہو کے بھی سکھ دے سن, شرع چ کوئی شرم نہیں. ایک بندہ بڈھا ہو جائے, بزرگ ہو جائے, آکھے کہ میں ہن مولوی صاحب کولو غسل دا طریقہ پوچھاں, آکھن گے ساری زندگی تینوں غسل دے طریقے تے نہیں پتہ لگا. نہیں, پوچھو, خدا دی قسمیں پوچھو, تہاڈا فائدہ ہے. شرع چ کوئی شرم نہیں. جنوں غسل دے طریقے دا نہیں پتہ غسل دا طریقہ پوچھے. نماز جنازہ دیاں دعاواں یاد کرو, اور پھر اے جڑے پچیدہ مسائل نے انہاں نوں پوچھو اور انہاں تے عمل کرو. اے نہ ہے کہ تہاڈی تے میری زندگی نیرے چ گزر جائے. روشنی ال آؤ. روشنی یہی ہے کہ اللہ دا قرآن ہے, انہوں پڑھو گے, سیکھو گے, وہ تے عمل کرو گے, روشنی ال چلے جاؤ گے. جے اے دے تو دور جاؤ گے, اندھیرے دے اندر چلے جاؤ گے. اللہ دے کولو دعا ہے, اللہ منو تے تہانوں کتاب و سنت عمل کرن دی اللہ توفیق عطا فرمائے. دعا فرماؤ. ہو سکدا ہے لیلۃ القدر دی رات ہوئے, درد دل نال دعا کرو, اللہ پاک ساڈے گناہ معاف ہی نہیں نیکیاں دے اندر تبدیل فرما دے. الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید المرسلین. اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم
إبراهيم إنك حميد مجيد ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار اللهم اشف مرضانا ومرضى المسلمين والمسلمات اللہ جن تیرے بندے بندیاں بیمار نے اللہ بچے بچیاں بیمار نے جوان بیمار نے بزرگ بیمار نے اللہ تیرے اس گھر دے اندر جنیاں جنیاں تیریاں اللہ بندیاں آئیاں تیرے بندے آئے اللہ سارے دیا روحانی جسمانی بیماریاں دور فرما اللہ اس اپنے گھر رہی دنیا تک آباد فرما یا اللہ تیرا قرآن پڑھے سنے سنایا جنہ بھی اللہ آخرت دی رجات دا ذریعہ بنا اللہ مکے مدینے دیا زیارت نصیب فرما اللہ ضیافت دا انتظام کیتا اللہ محترم جناب ساڈے رو ایوب صاحب اللہ انہوں جنت دیا ضیافت نصیب فرما یا اللہ بڑی خوشی ہوندی اللہ اگو اولاد بھی نیکی والے پاسے لگا دیتی ہے اللہ انہاں دیاں نسلاں نوں نیک بنا دے اللہ ساڈیاں نسلاں نوں بھی نیک بنا دے اللہ انہاں دیاں نسلاں نوں حافظ عالم بنا دے اللہ عامل بنا دے اللہ ساڈے سارے دیاں نسلاں نوں حافظ عالم تے عامل بنا دے اللہ جنہاں دیاں ماں ٹر گئیاں قبراں دے اندر اللہ جنہاں دے ابو ٹر گئے اللہ جڑے ٹر جاندے نے کدی واپس نہیں آیا کر دے اللہ شبراتا تے آ جاندیاں نے گیا باپ نہیں ہوندا اللہ روزے تے آ جاندے نے اللہ مرن والا ابو نہیں ہوندا اللہ عید تے آ جاندی ہے اللہ جان والی ماں نہیں ہوندی اللہ جان والا باپ نہیں ہوندا اللہ کر دیا رونقاں ساریاں مک جاندی ارشاں والے ارشاں جنہ دے ماپے ٹر گئے اللہ میرے مولا باپ دی محبت نہ کوئی تایا دے سکتا ہے اللہ باپ دا پیار نہ کوئی چچا دے سکتا ہے اللہ باپ دا حوصلہ کوئی نہیں دے سکتا اللہ جنہ جنہ دے ٹر گئے اللہ میرے ابو جی دی قبر بھی جنت دے باغاں چ باغ بنا یا اللہ تیرے دین والے پاسے لگا گئے اللہ میرے ابو نے کدی بھی دنیا دے مال نال محبت نہیں سی کیتی اللہ دین نال محبت کرن والے اللہ بڑے نیک بندے اللہ تیرے ہاں چلے گئے اللہ انہاں دیاں قبراں جنت دے باغاں چ باغ بنا یا اللہ اپنی رضا والے کام کرن دی توفیق عطا فرما یا اللہ راتا جا رہی ہے اللہ پتہ نہیں اگو زندگی دے اندر نصیب ہی ہونی ہے کہ نہیں ہونی ہے عرشاں والیا اج تاک رات اللہ لیلۃ القدر دی رات بھی ہو سکتی ہے اللہ شب قدر بھی ہو سکتی ہے اللہ سی بڑے گناہگار ہو بڑے زیاکار ہو اللہ بڑے خطاکار ہو اللہ تیرے در تے منگتے فقیر تیرے بندے تیریاں بندیاں بیٹھیاں اللہ بے اولادہ نو نیک صالح اولادہ عطا فرما اللہ میرے مولا میرے رازق میرے داتا تیرے اگے گزارش ہے اللہ تیرے اگے اللہ گزارش کرنے التجا کرنے ہم اللہ سی بڑے ماڑے ہاں یا اللہ ساڈیاں دعاواں قبول فرما لے اللہ مکے مدینے دیاں زیارت نصیب فرما لے اللہ چھوٹے چھوٹے بچے ہاتھ چک کے بیٹھے ہیں اللہ چٹے والا والے بزرگ بھی بیٹھے نے اللہ میریاں ماما پہنا بھی آئیاں کئی بڑیاں دکھی ہو گئی اللہ میرے مولا
میرے مولا سارے دیا نیک حاجات پوریا فرما یا اللہ، سارے دیا دعاواں قبول فرما اللہ، سب دیا نیک حاجات پوریا فرما یا اللہ۔ زندگی پتہ نہیں کتھے مک جانی ہے اللہ، زندہ رکھی ایمان تے رکھی موت آئے شہادت دی موت نصیب فرما اللہ۔ جنہیں بیمار نے تندرستیاں دے دے اللہ، جنہیں پریشان نے پریشانیاں دور کر دے اللہ، جنہیں بے نمازی نے نمازی بنا دے یا اللہ۔ میرے ملک پاکستان دے چپے چپے دی حفاظت فرما اللہ، پوری دنیا تے اللہ کافر بے ایمان اللہ، یہود و نصارہ بڑے بے ایمان نے اللہ، مسلمانہ دے نال اللہ، مسلمانہ دے نال اے خالص نہیں اللہ، انہوں نے سو نابود فرما اللہ، پوری دنیا دے اسلام دا بول بالا فرما یا اللہ۔ کل کے آمد والے دن اپنے نبی دے دوز کو سدا جام نصیب فرما عرشہ والے عائشہ اسی منگتے تیرے در دے اللہ، بیٹھے چوریاں پھیلا کے اللہ، ساڈی کر منظور ہے دعا مولا، تیرے در تے ڈگیا مولا، تیرے باجوں دکھیاں دا نہیں کوئی اور سہارا یا مولا اللہ۔ ساڈے گناہاں دی کوئی حد نہیں پر تیری رحمت نالو ود نہیں، ہر ویلے ٹاٹا مار دائے تیری رحمت دا دریا مولا اللہ۔ جو کچھ منگیا عطا فرما اللہ، جو کچھ نہیں مانگ سکے لیکن ہے ساڈے لئی بہتر بن منگے عطا فرما ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم وصلی اللہ تعالی علی خیر خلق محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔